سنگتاں دی، ڈار چوں نکھڑ گیوسے حالات دی زد اچ آ کے۔ مہربانی۔ سنگتاں دی، ڈار چوں نکھڑ گیوسے حالات دی زد اچ آ کے۔ دتی کئی نہ ٹیک بے وسیاں نوں، ڈٹھا ہر سنگتی ازما کے۔ اور محترم، کیہڑا دین ڈھیہے انہاں لگدیاں توں، ودے پچھدن نیاز بلا کے۔ او منی عزرائیل نہ کسیاں دی، پیا رلداں امن کہا کے۔ کہ اک شعر، اس توں بعد اک غزل۔ نبھی زندگی اکثر فاقیاں وچ، صدمات دے گل وچ پھاہ رہے۔ نبھی زندگی اکثر فاقیاں وچ، صدمات دے گل وچ پھاہ رہے۔ تقدیر توقیر دی قاتل رہی، مجبور دے اکھڑے ساہ رہے۔ اور تک ماتم سنگ دل دوریاں دا، بیلی لگدے نیاز دے راہ رہے۔ ادا ہجر تے درداں وین کیتے، مظلوم دی تربت ڈھاہ رہے۔ جویں پھلاں دی کلیاں تے آ بھنورے رقص کردے نے، جویں پھلاں دی کلیاں تے آ بھنورے رقص کردے نے، دیوانے سر کٹا چھڈدن، پتنگ شمع تے مردے نے۔ وفا دے نیاز کی معنے، توں بہہ کے پچھ لے قبراں توں، کتبے اجڑی غریبی دے پئے ہائے کرنے توں ڈردے نے۔ سدا، سدا ظلمت دے پرچم نوں میرے محسن بلند رکھیا۔ جہانگیر سانول، سدا ظلمت دے پرچم نوں میرے محسن بلند رکھیا۔ روے رلدا زمانے تے رویہ اس پسند رکھیا۔ نیاز، احسان اوہدا اے وی اے، روے قابل نہ اڈنے دے۔ قفس اندر مینوں ظالم ساری زندگی پابند رکھیا۔ اک غزل، اس توں بعد اجازت۔ بے جرم بے خطا رسیا تے ٹر گیا۔ بھائی جان، ذرا جاگدے ہو؟ بھائی جان، میری تہانوں گلاں دی سمجھ آ رہی ہے؟ ذرا جاگدے ہو تے اک وار تاڑی مارو۔ بے جرم بے خطا رسیا تے ٹر گیا، لگدا اے بے وفا رسیا تے ٹر گیا۔ بھائی قمر عباس سرو والا، کہ اپنی منیندا رہیا ویلے دا شہنشاہ، اپنی منیندا رہیا ویلے دا شہنشاہ، بھل کے ساڈی وفا رسیا تے ٹر گیا۔ اور اڈیکاں دی محملاں دے مہاری کھڑی گئے۔ جہانگیر سانول، ذرا توجہ۔ اڈیکاں دے محملاں دے مہاری کھڑی گئے، ساڈے کولوں سبھا رسیا تے ٹر گیا۔ اور لیکھاں دیاں لکیراں ملوٹے نصیب توں، لیکھاں دیاں لکیراں ملوٹے نصیب توں، ہک واری تک نجھا رسیا تے ٹر گیا۔ اور نیاز، سوچاں دی بارگاہ دے اوڈھر کدے گئے، ہک واری اکھ ملا رسیا تے ٹر گیا۔ کساں نیاز توں اپنے آپ نوں لا کے، رکھ راضی سجن دے دم نوں۔ کساں نیاز توں اپنے آپ نوں لا کے، رکھ راضی سجن دے دم نوں۔ خوشیاں توں ڈھیر اہمیت دے بھائیوال دے ہر ہک غم نوں۔ اور کوئی ہور نہ ویکھے نیتی وت، سدھراں دی اکھ پر نم نوں۔ ہک دینہہ او بشر سلام کریسی تیری عظمت دے پرچم نوں۔